چھوٹی بحر دی غزل دے کجھ اشعار تہاڈی سماعتاں دی نذر کرنے آں۔ ترنم اشعار نیں تے مترنم ایہناں نوں سنان دا میں چارہ کرنا۔ پیش خدمت ہے غزل۔ پیار کریے ثواب ہوندا اے، پیار کریے ثواب ہوندا اے۔ پیار کریے ثواب ہوندا اے، پیار کریے ثواب، ثواب ہوندا اے۔ نہیں تے جیون عذاب ہوندا اے، نہیں تے جیون عذاب ہوندا اے۔ شعر ملاحظہ فرماؤ۔ اسانوں ملدا اے جد یار سوہنا، اسانوں ملدا اے جد یار سوہنا، اوہدے مکھ تے نقاب ہوندا اے، اوہدے مکھ تے۔ اسانوں ملدا اے جد یار سوہنا، اوہدے مکھ تے نقاب ہوندا اے۔ پیار کریے ثواب ہوندا اے، نہیں تے جیون عذاب ہوندا اے۔ حسن جہلاں دا بادشاہ پاویں، حسن جہلاں دا بادشاہ پاویں، عشق اہل کتاب ہوندا اے، عشق اہل کتاب ہوندا اے، نہیں تے جیون عذاب ہوندا اے۔ شعر ملاحظہ فرماؤ۔ اساڈے ہتھ دے وچ قلم ہوندا اے، اساڈے ہتھ دے وچ قلم ہوندا اے، اساڈے ہتھ دے وچ قلم ہوندا اے، جیویں جام شراب ہوندا اے۔ اساڈے ہتھ دے وچ قلم ہوندا اے، جیویں جام شراب ہوندا اے۔ ملاحظہ فرماؤ۔ حاصل غزل اے۔ میرے خط دا جواب کی آوے، میرے خط دا جواب کی آوے، میرا خط لاجواب جواب ہوندا اے، میرا خط لاجواب ہوندا اے۔ پیار کریے ثواب ہوندا اے، نہیں تے جیون عذاب ہوندا اے۔ اسیں مظلوم ہاں ازلاں دے پیرا، اسیں مظلوم ہاں ازلاں دے پیرا، ظالماں دا حساب ہوندا اے، ظالماں دا حساب ہوندا اے۔ اسیں مظلوم ہاں ازلاں دے مرشد، ظالماں دا حساب ہوندا اے۔ پیار کریے ثواب ہوندا اے، نہیں تے جیون عذاب۔